اللہ حدیث مصطفیٰ کی ترجمان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ اے ابا جی یوسف نو ساڈے ویر نو ساڈے نال گھلو ہاں، ذرا سی فرات را لے آئیے، سیر و تفریح کروا لے آئیے۔ ایمان نہ دسو باپ یعقوب نبی نو انہاں دیاں نیتاں دا پتہ ہے؟ جے یعقوب نبی نو پتہ ہوندا پے نہ جا کے کھوہ چ سٹنا تے کدی یوسف نو نال کل دے۔ او بولو تے صحیح، پچھوں جو روندے رہے، اکھاں دے نور کھوا لے، کمر ٹوٹ گئی، اکھاں دی بنائی کھس گئی، تے آندے ہوندے سن یا اسف علی یوسف وابیضت عیناہ من الحزن وهو کظیم۔ فیصلہ بدیا پتراں دے غم بڑے ہوندے نے، بیٹیاں دی جدائی بڑا ہی دکھ دیندی ہے۔ تے موت بھی نہیں آئی پر اجے نبی نو نہیں پتا اللہ دے علم تے بیٹا زندہ ہی ہے، پر باپ رو رو کے جدائی چ اکھاں دا نور گوا لیندا ہے، لیکن اکھاں دا رونا جڑا صبر دے منافی نہیں جے ہوندا، اکھاں دا رونا دل دا غم کرنا صبر دے منافی نہیں دے۔ اے تے فطرت انسانی ہے، اے تے رحمت دا تقاضا ہے۔ یعقوب نبی کہندے نے حکم کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں، ایسی گلوں پئی جدائی تو پھر نہ ملیا مینوں۔ حکم کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں، ایسے گلوں پئی جدائی تو پھر نہ ملیا مینوں۔ اور ویکھ لے میرے برادر، مینوں غم کیوں نہ ہوئے، تکلیف کیوں نہ ہوئے، پریشانی کیوں نہ ہوئے، ادمائش تے رب والوں اللہ بچا کے ادمائشاں تو رکھے۔ ایڈے تے 11 پتر اکھاں دے سامنے نے، ایک گم ہو گیا اجے 11 دسدے نے۔ او فیصلہ بادیا جدا ہوئے ہی ایک، ایدے تے 11 سامنے سن تے اکھاں دا نور گوا بیٹھا تے جدا ہوئے ہی ایک، او بھی نظر نہ آوے تے یعقوب نبی دا حال وے تاللہ پتراں نو کہنا پہ گیا تاللہ تفتو تذکر یوسف حتی تکون حرزا او تکون من الوالکین۔ میں پروانیوں دا شیریا سا کہ یعقوب نبی نو بھی نہیں پتہ لگا اور نبیاں نو بھی پتہ نہیں لگدا، تے اچھی بولو ولیاں نو بھی پتہ۔ اینا ولیاں دیاں عزتاں حفاظتاں لاجاں رب کیویں رکھدا، غار تے ستے نے، اچھی بولو غار وچ، اے ولی غار وچ ستے نے تے اللہ کی آندے نے اے میرے سورجا، رب جی کی حکم ہے؟ فرمایا میرے ولی ستے نہیں، اتے چھت کوئی نہیں، اتے سائبان کوئی نہیں، نہ اتے سائے والا درخت بھی کوئی نہیں۔ اللہ پر مینوں کی آنا ہے؟ فرمایا وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ۔ بھی چوڑی بات نہیں کرتا، ایک میرا صحابی نبی دا یار، میرا پیارا نبی دا لاڈلا، نہ او دا سفینہ او دا نام ہے
اچھی بولو دا نا ہے سبینہ آویخ لے ساتھیاں نالوں بچھڑ گیا جنگل وچ چلا گیا جدو جنگل چافج گیا اگوں شیر لگا ہوندا شیر لگا ہوندا جنگل دا بادشاہ چلیا ہوندا غراندا ہوندا دھاردا ہوندا چنگاردا ہوندا ولی دے قریب آیا نبی دے یار دے قریب آیا تے گل سن لو ذرا او آندا اوے شیرا اکھاں کھول کے ویکھ لے کن کھول کے سن لے انا صاحب رسول اللہ او شیرا میں نبی دے یاراں وچوں ایک یار ہوں نبی دا ساتھی ہوں شیر سندا تے بابا جی فرما گئے نے جس دم شیر اٹھایا پنجا انج پنجا اٹھایا نا کھان واسطے شکار کرنے واسطے جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ گائی دھیان دا کیے میں اصحاب رسول اللہ دا اور اتنی بات سنائی تے فرماندے نے لکھ لو دل دیا تختیاں تے فرماندے نے واہ سبحان اللہ جس ویلے او سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدماں دے ول آیا فاصلہ بادیا تو تے نبی دے یاراں نو گالیاں دینا نا اتنا ادب درندے کیتا اور صدیق نو گالیاں دینے والے فاروق نو دینے والے عثمان نو دینے والے ایسا صدیقہ نو دینے والے گالیاں دینے والے اور تو تے گالیاں دینا پیا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی کاروانے دعوت قرآن و حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان